السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ویلنٹائن ڈے دی مذمت دے اندر چند اشعار لکھے نے، بڑی غور تے محبت دے نال سماعت فرماؤ۔ ایویں محبت دے نام تے ایویں محبت دے نام تے نہ فحاشی پھلایا کر، ایویں محبت دے نام تے نہ فحاشی پھلایا کر، غیر مسلم دا ویلن ٹائنڈے نہ منایا کر، ایویں محبت دے نام تے یار نہ فحاشی پھلایا کر، غیر مسلم دا ویلن ٹائنڈے نہ منایا کر، ایویں محبت دے نام تے نہ فحاشی پھلایا کر، غیر مسلم دا ویلن ٹائنڈے نہ منایا کر، او کسے دی بیٹی نو جدو پھول یارا دینا ہے، اپنی ہمشیرہ نو کیوں بھول ویندا ہے، او کسے دی بیٹی نو جدو پھول یارا دینا ہے، اپنی ہمشیرہ نو کیوں بھول ویندا ہے، اپنی ہمشیرہ سمجھ کے اوے اپنی ہمشیرہ سمجھ کے ان دی عزت بچایا کر، اپنی ہمشیرہ سمجھ کے ان دی عزت بچایا کر، غیر مسلم دا ویلن ٹائنڈے نہ منایا کر، ایویں محبت دے نام تے اوے ایویں محبت دے نام تے نہ فحاشی پھلایا کر، غیر مسلم دا ویلن ٹائنڈے نہ منایا کر، اور غلط محبت وچ یارو جڑے رب نو بھول جان گے، او غلط محبت وچ یارو جڑے رب نو بھول جان گے، رب دی سو او تے دنیا اتے رول جان گے۔ آج تسی دیکھ نہیں رہے کہ کتنے لوگ جناب غلط محبت دا شکار ہو کے جناب خودکشیاں کر کے مر رہے ہیں، کوئی جناب پھا لے کے مر رہا ہے، کوئی اپنے آپ نو خیر مار کے مر رہا ہے، کوئی چوہے مار گولیاں کھا کے مر رہا ہے۔ اس واسطے میں کہنا چاہنا کہ غلط محبت وچ جڑے رب نو بھول جان گے، غلط محبت وفا نہیں دیندی، او بے حیائی وفا نہیں دیندی، بے حیائی حیا نہیں دیندی تے غلط محبت وفا نہیں دیندی، کچھ اپنے بھی ہوندے نے قصور یارو، ایویں تے قدرت سزا نہیں دیندی، کہ غلط محبت وچ او غلط محبت وچ جڑے رب نو بھول جان گے، او غلط محبت وچ جڑے رب نو بھول جان گے، رب دی سو دنیا تے یارو تے رول جان گے، بلال دی محبت نو جے محبت کرنی تے انج دی کر، بلال دی محبت نو سر چشمہ ہدایت بنایا کر، بلال دی محبت نو سر چشمہ بنایا کر، غیر مسلم دا ویلن ٹائنڈے نہ منایا کر، ایویں محبت دے نام تے نہ فحاشی پھلایا کر، غیر مسلم دا ویلن ٹائنڈے نہ منایا کر، اور پیارے یوسف نو زلیخا بند کمرے وچ بلایا اے، پیارے یوسف نو زلیخا نے بند کمرے وچ بلایا اے، رب کولو ڈر لگدا اے اس اگوں سنایا اے، رب کولو ڈر لگدا اے یوسف اگوں سنایا اے، تم رب دے نام تے یارا، تم رب دے نام تے یارا ڈر مر جایا کر، ویلن
ویلنٹائن ڈے نہ یار منایا کر، غیر مسلم دا ویلنٹائن ڈے نہ منایا کر، ایویں محبت دے نام تے تو نہ فحاشی پھیلایا کر۔ ویڈیو کو لائک کریں، ہمارے چینل عبداللہ نثار کو سبسکرائب کر کے بیل آئیکن کو پریس کریں تاکہ ہماری ہر آنے والی ویڈیو بر وقت آپ کو ملتی رہے۔